آپ نے بھی یہی سنا؟ موڑ موڑ چانے ویکھے آمینہ دی گلیے تیرے نالو سونی چنا اوندے پیر دی تلیے جدوں چان نے تکایا تو سنوے سانو تے لوڑ کوئی نہیں لب کے لے آن دی مولا کمی چھڑی کوئی نہیں سونے نو بنان دی ساڑیاں تے لوڑا تھوڑا مدنی مکا گیا میرے نبی نے بات یہ بتا دی لا نبی آبادی لا نبی آبادی گونجی وادی وادی آپ کی منادی لا نبی آبادی جن بدوانو کلمہ پڑا چھوڑے رب دی جنت نو رستہ ہے جاندہ کیڑا سونے مدنی نے سانو وکھا چھوڑے اس دی تعلیم دا ہے اثر دوستو اے جو صدیق بنے ابو بکر دوستو سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم اللہ نے اپنا سونا محبوب انج سجایا نشرہ دا پاک سینہ چہرہ زحا بنایا اللہ نے اپنا سونا محبوب انج سجایا نشرہ دا پاک سینہ چہرہ زحا بنایا ماں زاغ اکھیاں کاجل واللیل زلف سیاہی جگ تو کفر مٹاون آیا ہے رب دماہی جندے چہرے دی جھلک تو کئیاں نے فیض پایا نشرہ دا پاک سینہ چہرہ زحا بنایا جتھوں آقا لنگ نے جان دے خوشبوان دے ہلیاں دے تک لیں دے جیڑے چہرہ قدماں چ بین جان دے تک لیں دے جیڑے چہرہ قدماں چ بین جان دے تائیوں صحابہ اپنا گھر بار ہے لٹایا نشرہ دا پاک سینہ چہرہ زحا بنایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ رب نے عطایا شان رب دا بیان سنان دی محبوب دی زبانے رب دا بیان سنان دی محبوب دی زبانے جندے کین تے کمر بھی رب توڑ کے وخایا نشرہ دا پاک سینہ چہرہ زحا بنایا صورت ہے جس دی سونی سیرت بھی با کمالے جس دی مثال کوئی نہیں
او محبوب دا جمالے جس دی مثال کوئی نہیں او محبوب دا جمالے محبوب دا جمالے جند خلق دا ہے چرچا قرآن وچ بھی آیا نشرا دا پاک سینہ چہرہ ضحیٰ بنایا۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے۔ میری مراد اس مسجد دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، اس مسجد دے امام و خطیب اور تسی جتنے احباب اللہ دی رضا و رحمت واسطے تشریف فرما ہو، اللہ تعالیٰ تمام دی حاضری قبول فرما لے۔ برادرم محترم بھائی یاسر بٹ صاحب حفظہ اللہ بھی تشریف فرما لیں۔ حضرات ذی وقار، جو آیت کریمہ میں تواڈے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کی تھی، اس آیت مبارکہ اندر اللہ احکم الحاکمین نے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں دو صفتاں بیان کی تھی ہیں، وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ فرمایا اسی اپنے پیغمبر نو داعی اللہ بنایا، ایک اللہ وال بلان والے، وَسِرَاجًا مُنِيرًا، اور اسی اپنے نبی نو سراج منیر بنایا، چمکدا ہویا آفتاب۔ سراج سورج نو کہا جاتا ہے، ایک سورج ہے آسمان والا، ایک سورج ہے زمین والا۔ وہ جڑا آسمان والا سورج ہے وہ شدت بڑی، مگر اس سورج محبت بڑی، اس سورج اندر گرمی بڑی، اس سورج اندر نرمی بڑی۔ او سراجم وہاج ہے، اے سراجم منیر ہے۔ اللہ تعالیٰ نے قرآن پاک اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو سورج آکھیا ہے، چند نہیں آکھیا۔ او دی وجہ چند دی روشنی اپنی نہیں، چند نو اللہ سورج دے ذریعے روشنی عطا کردا ہے، تے سورج نو اللہ نے ڈائریکٹ روشنی عطا کی۔ اللہ نے نبی پاک نو چند نہیں آکھیا، سورج آکھیا۔ ان دا فلسفہ پتہ ہے کیے کہ حضور نے بھی دنیا دے کسی استاد کو دین حاصل نہیں کیتا، ڈائریکٹ اللہ نے عطا کیتا ہے۔ آپ چند نہیں، سورج نہیں۔ اللہ نے جدو آسمان دے سورج دا ذکر کیتا نا تے فرمایا سراجم وہاجا، تے نبی پاک نو جدو سورج دا تشبیہ دیتی تے فرمایا سراجم منیرا۔ ایک جگہ تے اللہ تعالیٰ نے چند دا ذکر کیتا، وَقَمَرًا مُنِيرًا۔ لفظ منیر اللہ تعالیٰ نے چند نال بولے تے نبی پاک نال بولے ہے، سورج نال نہیں بولے۔ ایدہ کی فلسفہ ہے؟ اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو خوبیاں سورج والیاں دیتیاں نے تے مزاج چند والا دیتا ہے۔ سورج دی روشنی جڑی وہ گرم ہے تے چند دی روشنی مٹھی ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم
گرم طبیعت دے مالک نہیں، میٹھی طبیعت دے مالک، نرم طبیعت دے مالک، مزاج چن والا عطا کیتا ہے۔ آج دی اس مجلس کے اندر میں تواڈے سامنے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظمت اور شان تھوڑے جے مختلف انداز نال بیان کرنا چاہنا۔ میرا اج دا موضوع ہے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم بحیثیت سراج منیر، حضور بحیثیت سورج۔ اللہ نے نبی پاک نو سورج آکھیا ہے۔ سورج اندر نا اللہ تعالیٰ نے بہت ساریاں خوبیاں رکھیاں، بے شمار خوبیاں نے، مگر موٹیاں موٹیاں 4 خوبیاں نے سورج وچ۔ موٹیاں موٹیاں کنیاں خوبیاں؟ میری سمجھ بھی آ رہی تانوں ماشاءاللہ کہ اردو بیان ہو جائے۔ سورج دی پہلی خوبی ہے کہ سورج سونا ہے۔ سورج نو اللہ نے خوبصورت بنایا، گول ٹکی ہے، چمکدار ہے۔ سورج دی دوسری خوبی، جدوں سورج چڑھ جائے تے اندھیریاں دا خاتمہ ہوندا ہے۔ سورج دے آن نال اندھیریاں دا خاتمہ ہوندا ہے، راتاں دناں ہی تبدیل ہو جاندیاں۔ سورج دی تیسری خوبی ہے کہ سورج نو اللہ نے کافی بنایا، جدوں سورج چڑھ جاندہ ہے تو پھر انہاں لائٹاں دیویاں موم بتیاں دی کوئی ضرورت نہیں، سورج کافی ہے۔ پھر سورج دی چوتھی خوبی، سورج نو اللہ تعالیٰ نے جدوں تو بنایا ہے ادوں تو لے کے اج تک تے اج تو قیامت تک سورج ایک ہی ہے۔ سورج کنے نے پلا کدی ایسا ہویا ہے بھی تسی اج ویکھو تے سورج پیلے رنگ دا، کل ویکھو تے نیلے رنگ دا ہوئے؟ ایسا نہیں، سورج ایک ہی ہے، وہی غروب طلوع ہوندا ہے تو وہی غروب ہوندا ہے۔ اے جڑیاں موٹیاں موٹیاں 4 خوبیاں سورج وچ نے نا، اللہ نے 4 سراج منیر وچ بھی رکھیاں ہیں۔ آؤ ہن ذرا توجہ کرو، اگر تسی تھوڑا جا میرے نال پیار کرو، میں تہاڈا مہمان ہاں، تے اے جڑے تسی چھانٹی ہو کے بیٹھے ہو ذرا قریب آ جاؤ تے اللہ تہاڈی محبت قبول فرمائے گا۔ جڑے بزرگ نے یا تھکے نے وہ سہارا لے سکتے نے، ٹیک لا سکتے نے، کوئی مسئلہ نہیں۔ نوجوان جڑے نے وہ قریب آ جاؤ، اللہ جزائے خیر عطا فرما۔ اور سنو ذرا نبی پاک صلی اللہ علیہ وسلم بحیثیت سراج منیر، اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے، یا ایوہ النبی انا ارسلناک شاہدا شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماندے نے، یا ایوہ النبی، اے میرے نبی، انا ارسلناکا، فرمایا اسی تانوں گلایا، اسی تانوں رسالت عطا کیتی ہے، شاہدہ، شاہد بنا کے بھیجیا، گواہی دین والا، شہادت دین والا، ومبشرا، مبشر بنا کے بھیجیا، خوشخبریاں سنان والا، ونذیرا، نذیر بنا کے بھیجیا، اللہ دے عذاب تو آگاہ کرنے والا، اللہ دے عذاب تو ڈران والا، وداعیا الی اللہ بإذنہ، اللہ دے حکم دے نال لوگاں نو اللہ وال بلان والا، داعی الی اللہ بنا کے بھیجیا، وسراجا منیرا۔ مولا کریم فرماتے نے، سونیا اسی تانوں سراج منیر بنایا، چمکدا ہویا آفتاب، روشن چراغ بنایا، بڑا پیارا بنایا ہے۔ فیصلہ آبادیو توجہ کرے آجے، غور کرے آجے، میرے پیغمبر سورج بن کے آئے، ایک سورج آسمان والا،
ایک سورج زمین والا او جڑا آسمان والا سورج ہے او جدوں چڑھدا ہے اپنی آب و تاب دے اندر آندا ہے او دیاں جدوں کرناں پھیلدیاں نے او دیاں کرناں پھیلیاں فیصلہ آبادیاں دی منجی تے پیاں تے منجی پک کے تیار ہو گئی اس سورج دیاں کرناں پھیلیاں تہاڈی گندم تے پیاں گندم پک کے تیار ہو گئی اس سورج دیاں کرناں پھیلیاں مکی تے پیاں مکی تیار ہو گئی اس سورج دیاں کرناں سبزیاں تے پیاں سبزیاں تیار ہو گئیاں فروٹ تے پیاں فروٹ تیار ہو گیا اللہ اکبر سراج منیر نو اللہ نے چمکایا ایدیاں کرناں پھیلیاں جناب ابو بکر تے پیاں ابو بکر صدیقی اکبر بن گئے ایک کرناں پھیلیاں جناب عمر تے پیاں حضرت عمر فاروق اعظم بن گئے ایک کرناں پھیلیاں حضرت عثمان تے پیاں حضرت عثمان ذوالنورین بن گئے ایک کرناں پھیلیاں حیدر کرار تے پیاں آپ شیر خدا بن گئے ایک کرناں پھیلیاں امی عائشہ صدیقہ تے پیاں ام المومنین بن گئیاں ایک کرناں پھیلیاں حضرت امیر معاویہ تے پیاں آپ کاتب قرآن بن گئے ایک کرناں پھیلیاں کالے رنگ والے حبشی بلال تے پیاں آپ مؤذن رسول بن گئے اللہ اکبر ایک سورج آسمان والا ایک سورج زمین والا اس سورج دیاں کرناں پہ جانتے فیصلہ بابیاں دیاں فصلاں تیار ہوندیاں نے اس سورج دیاں کرناں پہ جانتے مومنین دیاں نسلاں تیار ہوندیاں نے وَسِرَاجًا مُنِیرًا اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو سراج منیرہ کھیائے چمکدا ہویا آفتاب روشن چراغ بنایا ہے ہن ذرا توجہ کریا جے غور کریا جے میں عرض کیتا ہے سورج اللہ تعالیٰ نے سونا بنایا ہے سورج دی پہلی کوالٹی گول بنایا اللہ نے اور چمکدار بنایا ہے سورج دی خوبی ہے سورج سونا لگدا ہے اللہ اکبر تے سراج منیر دی گل کرا تے میرے پیغمبر تو ود کے کوئی بھی سونا نہیں میں نبی پاک دے حسن دی گل کرا میں اپنے پیغمبر دے جمال دی گل کرا اے جڑی آیت کریمہ میں بار بار پڑھدا پیاں واں اسی جملے دے اندر وَسِرَاجًا مُنِیرًا حضرات محترم مفسرین نے اس آیت دی تفسیر اندر اس صفت دی تفسیر اندر لکھی آئے اللہ تعالیٰ نے اس جملے چ میرے نبی دا حسن بیان کیتا ہے میرے نبی دا جمال بیان کیتا ہے اللہ نے ایڈا سونا میرے پیغمبر نو بنایا وہیں میرے آقا دا حسن و جمال سبحان اللہ سبحان اللہ میرے آقا دا حسن و جمال سبحان اللہ سبحان اللہ نہیں مل دیئے جگتے مثال سبحان اللہ سبحان اللہ اسا کرنا آقا دا مل کے ذکر جیڑا چاندائے جنت چ لاوے شجر اوتے مل کے پڑے میرے نال سبحان اللہ سبحان اللہ میں صدقے قربان جاواں نبی پاک علیہ السلام سراج منیر بن کے آئے سورج سونا ہے میرے نبی تو ود کے کوئی سونا نہیں اللہ نے میرے نبی نو ایسا جمال اور حسن عطا کیتا ہے فیصلہ بادیو تسی کہنا ہے نبی پاک دا حسن کیسا ہے ہن توجہ کریا جے میں نبی پاک دے حسن دا معجزہ تواڈے سامنے بیان کرن لگا وا دنیا تے تسی بڑے بڑے سونے ویکھے بڑے بڑے جمال والے بڑے بڑے حسن والے ویکھے نے اینا سونیاں دا تے نبی پاک دے حسن دا اور میں ذرا موازنہ کرن لگا وا حضرات محترم دنیا دے حسین لوگاں دیاں گلاں تے نبی پاک دے حسن دا معجزہ سنیا جے ایتھے پتہ کی ہوندا ہے بندے نے کسے دا حسن تکیا کسے دا حسن ویکھیا بندہ اندے پیچھے لگیا او دے تے فریفتہ ہو گیا بندہ ایسا اندے پیچھے لگیا کہ بندے دیاں پیڑیاں ساریاں وک گئیاں
ایسا پیچھے لگیا گڈیاں ساریاں وک گئیاں بندہ حالوں بے حال ہو گیا لکھاں پتی بندہ ککھاں پتی ہو گیا تے نبی پاک علیہ السلام دا حسن کیسا ہے اوے لوکاں دا حسن ویکھن والے برباد ہوندے نے میرے کملی والے نو ویکھن والے آباد ہوندے نے لوگاں دا حسن تک تک کے بندے بے قرار ہو جاندے نے تے جڑے میرے نبی نو تک لیندے نے جڑے میرے آقا نو ویکھ لیندے نے انہاں نو قرار لب جاندا ہے انہاں نو اللہ تعالی حضرات محترم قرار عطا کر دیندے نے ایک گل میں کوڑوں نہیں کر رہا اللہ دی رحمت دے نال جس مسلک نال میرا تعلق ہے جس جماعت نال میں تعلق رکھنا جس سٹیج تے بیٹھا ہویا اس سٹیج تو گلاں ایویں جناب کسے کہانیاں والیاں بیان نہیں کیتیاں جاندیاں ذمہ دار سٹیج تے بیٹھا وا ذمہ داری نال گل کر رہا وا حدیث پاک تے غور کریا جے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی سیدنا صوبان رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دا یار نبی پاک دا وفادار فیصلہ آبادیو اللہ دے نبی نال پیار پہ گیا نبی پاک دے صحابی دا تے آ کے کہن لگا اللہ دے نبی اج میں بڑی ٹینشن اندر آ فرمایا کی گل بنی ہے اللہ دے نبی میرا تنن انج دا پیار پہ گیا ہے جدوں میں تانوں ویکھنا وا میں سکون اندر ہونا وا تے جدوں اپنے گھر چلا جانا وا کام کاج دے اندر لگ جانا وا اللہ دے نبی میں بے قرار ہو جانا ٹینشن مینوں ستا لیندیاں نے تے جدوں میں بے قرار ہونا وا میں دوڑ لا دینا تواڈے ول تے جدوں وضحا دا مکھڑا تک لینا وا میریاں ٹینشناں ساریاں دور ہو جاندیاں نے مینوں قرار لب جاندا ہے مینوں سکون لب جاندا ہے اللہ دے نبی ٹینشن اس گل دی ایویں سوچدیاں اے گل دین اندر آ گئی ان قریب دنیا چھڑ کے چلیاں جانا ہے اللہ دے نبی بھی دنیا تو رحلت فرما جان گے اللہ اکبر میں گناہگار جو ہویا میں خطا کار جو ہویا اللہ دے نبی اللہ نے رحمت کر کے جنت بھی عطا کر دیتی نا تے پتہ نہیں جنت دی کیڑی نکر اندر ہوواں گا کیڑے کونے اندر ہوواں گا تے تسی تے مقام محمود تے ہوو گے سونےو میں سوچنا وا کہ جنت تے جا کے مینوں آقا دا دیدار نہ لبیا مینوں قرار کیویں آئے گا جنت تے جا کے مینوں تہاڈا صاحب نہ لبیا مینوں سکون کیویں آئے گا وہاں نبی پاک دیو یارو تہاڈی محبت نو وی سلام ہے تہاڈی عقیدت تے الفت نو وی سلام ہے اللہ دے نبی جنت تے جا کے وی اگر مینوں تہاڈا دیدار نہ لبیا اللہ دے نبی مینوں قرار ہی نہیں حاصل ہونا سونےو اس گل تے پریشان آ اللہ اکبر فیصلہ آبادیو اے تسی جننے میرے سامنے بیٹھے جے اور میریاں ماواں پیڑاں نے پردے اندر ارمان تے ساڈے دل اندر بھی ہے نبی پاک دا دیدار لب جائے اللہ دے نبی دی زیارت لب جائے اللہ اکبر چاندیو تے غور کرو اللہ تعالیٰ نو اس صحابی دی محبت دا انداز ایڈا چنگا لگیا اللہ نے آسمان تو نبی پاک دے سینے تے قرآن نازل کر دیتا اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا اللہ تعالیٰ فرماندے نے سونیا اپنے صحابی نو ہی کہہ دے پوری دنیا والے واسطے اعلان فرما دیو جیڑا جیڑا بندہ اللہ تے اللہ دے رسول دا تابع دار بنے گا فرما برداری کرے گا اسی انہوں اپنے انعام یافتہ لوگ شامل کر لوانگے اللہ جی انعام یافتہ کون نے فرمایا من النبیین والصدیقین والشہداء والصالحین فرمایا نبی انعام یافتہ صدیقین انعام یافتہ شہداء انعام یافتہ صالحین انعام یافتہ اللہ اکبر وحسن اولئک رفیقا فرمایا جنہاں نو انہاں دا ساتھ لب
لب گیا، پھر اس تو چنگا کیڑا ساتھ ہوئے گا، اس تو چنگا کیڑا پڑوس ہوئے گا؟ پتہ لگیا جیڑا نبی پاک دی اطاعت وچ زندگی گزارے گا جنت بھی لبے گی، نبی پاک دا پڑوس بھی لبے گا، جنت بھی لبے گی، کملی والے دا دیدار بھی لبے گا، جنت بھی لبے گی، آقا دا جنت وچ ساتھ بھی لبے گا۔ صحابی رسول نے ایت سنیے سینے ٹھنڈ پہ گئے، صحابی خوش ہو گیا ہے، کی پتہ لگے اس حدیث مبارکہ تو اوے لوکاں نو تکن والے برباد ہوندے نے، نبی پاک نو تکن والےاں نو قرار لب جاندا ہے، سکون لب جاندا ہے۔ مینوں یاد آئی اللہ دے ولی دی، بابا جی علی محمد سمسام رحمت اللہ تعالی علیہ، میرا دل کہندا ہے بابا جی نے اس حدیث دا ترجمہ کیتا ہے، فرماندے نے میں صدقے سونا مکھڑا، میں صدقے سونا مکھڑا، جگ ویکھنے دا بھکھڑا، جگ ویکھنے دا بھکھڑا، ویکھاں تے کٹ جائے دکھڑا، ٹھر جانے اکھیاں میریاں جو سپنیاں نے کیریاں، کوئی چہرے نو تلوار کہے تلوار دی کوئی تار کہے، کوئی بدل دا لشکار کہے، کوئی بجلی دا چمکار کہے، میں چن کہاں انصاف نہیں، میں چن کہاں انصاف نہیں، چن دات چہرہ ہی صاف نہیں، چن دات چہرہ ہی صاف نہیں، چن آپ بھوکھا دید دا پج لا کے آوے عید دا، ایتھے چن نو پچھدا کونے سورج دی نیویں تونے، اوے جا پوچھ لے حبشی بلال نو جس ڈٹھئی آمنہ دے لال نو۔ اللہ اکبر، میں صدقے قربان جاواں نبی پاک علیہ السلام دا حسن، آپ دا جمال اتنا مبارک ہے۔ اگلی گل تے غور کریا جے، بندے نے اتنے کسی دا حسن ویکھیا ہوندے پیچھے لگیا، زانی بن گیا، شرابی بن گیا، جواری بن گیا، جہنم دے رستیاں تے چلیا، اے لوکاں دے حسن دی گل ہے۔ تے نبی پاک دا حسن آقا فرماندے نے جیڑے بندے نے امام دی حالت اندر ایک نظر مینوں ویکھیا، اللہ نے اون تے جہنم دی آگ نو حرام کر دیتا ہے۔ ہائے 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 ہائے، فیصلہ آبادیو گل سمجھن والی جے، جنہیں ایک نظر ویکھیا او دے تے جہنم دی آگ حرام ہے، تے جنہیں صبح بھی ویکھیا تے شام بھی ویکھیا، اجر بھی سونے نبی دے پیچھے، جدی ظہر عصر مغرب عشاء نبی پاک دے پیچھے۔ اللہ اکبر، ان صحابہ دے بارے کی تیرا خیال ہے جڑے نبی پاک دی معیت دے اندر حضور دی رفاقت دے اندر زندگی گزار دے رہنے؟ اللہ اکبر، کیسا اللہ انہاں تے راضی ہویا ہوئے گا۔ لہذا صحابہ دے ایمان تے شک نہ کریا کر، صحابہ دے ایمان تے ضرب نہ لایا کر، صحابہ دے معاملے شکوک و شباب دے اندر نہ آیا کر۔ اے جڑا ایک نظر نبی پاک نو ایمان دی حالت تے تک لے، او دے تے اللہ نے جہنم دی آگ حرام کر دیتی ہے۔ لہذا نبی پاک علیہ السلام سراج منیر بن کے آئے، آپ نو اللہ نے بڑا سونا بنایا، میرے پیغمبر تو ود کے اللہ نے کسے نو سونا نہیں بنایا، اتنے خوبصورت میرے آقا۔ توجہ کرے آجے، غور کرے آجے مسلمان بھائیو، اے ایڈا سونا رب سونے نو بنایا کہ سونے آندے مان ٹوٹ گئے، ایڈا سونا رب سونے نو بنایا کہ سونے آندے مان ٹوٹ گئے، سونے ورگا ہاں ہاں آقا ورگا نہ سونا کوئی آیا، تے سونے آندے مان ٹوٹ گئے۔ میرا تخیل چیک کرے آجے، اللہ اکبر، موڑ موڑ چن ویکھے آقا دی گلیے، موڑ موڑ چن ویکھے آمینہ دی گلیے، تیرے نالو سونی چنا اندے پیر دی تلیے،
تیرے نالو سونی چنا اوندے پیر دی تلیے جدوں چن نے تکایا تھوڑا جنہ شرمایا پھر تاریاں نو بولایا جدوں تاریاں جرمٹ پایا پھر ساریاں نے گایا کہ سونیاں دے مان ٹوٹ گئے سونیاں دے مان ٹوٹ گئے کالیاں زلفاں اکھ نورانی ویکھ کے دنیا ہوئی دیوانی جدوں زلفانو ہاں جدوں زلفانو چہرے تو ہٹایا تے سونیاں دے مان ٹوٹ گئے اللہ فرماندے نے وداعیاً الاللہ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِیرًا میرے پیغمبر سراج منیر بن کے آئے سورج دی پہلی خوبی سورج سونا ہے تے میرے نبی تو ود کے کوئی سونا نہیں سورج دی دوسری خوبی تے غور کرے آجے جدوں سورج چڑھ جاندا ہے تے سورج دے آن نال اندھیریاں دا خاتمہ ہو جاندا ہے سورج دے آن نال راتاں دنیں تبدیل ہو جاندیاں نے اے اللہ نے سورج نو کوالٹی اللہ نے سورج نو خوبی عطا کیتی ہے تے میرے نبی بھی سورج بن کے آئے اس سورج دے آن نال اندھیرے ختم ہوئے نے اس سورج دیان نال جہالتاں ختم ہوئیاں نے اس سورج دیان نال راتاں دی اندھیرے چڑھ گئے اس سورج دیان نال گمراہیاں دی اندھیرے چڑھ گئے اللہ فرماتے نے هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وان کانوا من قبل لفی ضلال مبین اللہ رب العالمین فرماندے نے اسی اپنا پیغمبر اونا لوگاں ول گلایا جڑے امی لوگ سن جاہل لوگ سن جنہوں علم ہی نہیں سی شعور ہی نہیں سی اسی اپنے پیغمبر نو بھیجیا کادے لئی یتلو علیہم آیاتہ انہوں ایتا پڑھ پڑھ کے سنائے وَيُزَكِّيهِمْ انہوں دا تذکیہ کرے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةِ معلم بن کے کتاب و حکمت دیاں باتاں سمجھائے وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ وگرنہ نبی پاک دی آمد تو پہلے اے لوگ کھلی گمرائی اندر سن کھلی ضلالت دی اندر گمرائی دی دل دلچ ڈگے پیسن پھر میرے کریم آقا آ گئے رؤوف رحیم نبی آ گئے رحمت للعالمین نبی آ گئے خاتم النبیین پیغمبر آ گئے پھر نہ پلیاں رائیاں نو میرے پیغمبر نے سدھے رائے پایا میرے پیغمبر نے نچ وکھیا بڑیاں بڑیاں گمراہیاں سن مشرکین مکہ دے اندر اللہ اکبر پھر اونا گمراہیاں نو میرے پیغمبر نے اچھائیاں چ بدل چھڑے آئے حضور آئے تو سر آفرینش پا گئی دنیا حضور آئے تو اندھیروں سے نکل کر روشنی میں آ گئی دنیا ستے چہروں کا زنگ اترا بجھے چہروں پہ نور آیا حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا نبی پاک دی آمد ہو گئی مشرکین مقام در بڑیاں بڑیاں جہالتاں سن انہیں چ سب تو بڑی جہالت حضرات محترم اللہ دا حق بتاں دے سامنے رکھیا کر دے سن میرے پیغمبر نے ویکھیا اے لوگ بتاں دے پجاری بنے ہوئے نے کوئی لات دا پجاری کوئی منات دا پجاری کوئی عزا دا پجاری کوئی حبل دا پجاری کوئی واد دا پجاری کوئی سوا دا پجاری اللہ اکبر نبی پاک علیہ السلام نے آ کے انہاں دے سامنے رب دی توحید بیان کی تھی اللہ اکبر قرآن پڑھ پڑھ کے بیان کی تھی فیصلہ بادیہ آج لوگ کی جشم دیاں تیاریاں کر دے پہنے اگر نبی پاک دی آمد ہونے والی ہے نبی پاک دی ولادت دے دن آن والا ہے تے جشم دیاں تیاریاں ہو رہی ہیں اور جشم دیاں گلاں کرنے والے کدی مشن تے بھی غور کریا کر اے مشن مصطفی اے منہج
مصطفی اے مشن آقا علیہ الصلوۃ والسلام اے مقصد آمد مصطفی صلی اللہ علیہ وسلم مقصد کیے یتلو علیہم آیاتہ ویزکیہم لوگاں نو قرآن پڑھ پڑھ کے سنانا اور تزکیہ کرنا معاشرے دا اس معاشرے دا سب تو بڑا دسور شرک سی اللہ دی ذات دے نال لوگ شرک کردے سن اللہ اکبر لات منات کو مدداں منگدے سن لات منات کو لاداں منگدے سن لات منات نو سجدے کردے سن لات منات دے نام دیاں نظراں نیازاں دیندے سن میرے پیغمبر نے آ کے انہاں قرآن پڑھ پڑھ کے سنایا اللہ دے دین ول بلایا رب دی توحید ول بلایا وداعیا الی اللہ باذنہ میرے پیغمبر آئی دائی الی اللہ بن کے اللہ ول بلان والے اے ویکھیا جے میرے نبی نے کیویں رب ول بلایا ہے لوگاں نو قرآن پڑھ پڑھ کے بلایا اے قصے سنان والیا کہانیاں سنان والیا ڈائجسٹ سنان والیا دنیا دی اخباراں سنان والیا کدی قرآن پڑھ کے سنایا کر نبی پاک دا مشن لوگاں تک پہنچایا کر میرے پیغمبر قرآن پڑھ پڑھ کے لوگاں نو توحید بیان کیتی میں کہنا نبی پاک پڑھتے ہون گے رب دا قرآن ہندی ہونے نے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد ہدے فرما دے ہونے نے قل اللہم مالک الملک تعطی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر ہدے فرما دے ہونے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر ہدے فرما دے ہونے نے یا ایھا الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک فی ای صورت ما شاء رکبک کہتے نبی پاک فرما دے وما تشاؤون الا ان یشاء اللہ رب العالمین کہتے آقا فرما دے یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لکم فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون ہتے آقا فرما دے تبارک الذی بیدہ الملک تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر میرے پیغمبر قرآن پڑھ پڑھ کے سنا دے ہون گے یتلو علیہم آیاتہ ویزکیہم او لوگو اللہ ہی کوئی ہے اللہ بے نیاز ہے او دی اولاد بھی نہیں او دے والدین بھی نہیں او دا کوئی شریک نہیں لوگو اللہ ہی کائنات دا مالک تے شہنشاہ ہے جو کرنا چاہے کرم تے قادر ہے جنوں اللہ اکبر عزت دے وے انہوں کوئی ذلت نہیں دے سکدا جنوں رب ذلیل کرے انہوں کوئی عزت نہیں دے سکدا اختیار اللہ دے ہاتھ دے اندر نے اللہ زمین بنائی اللہ نے آسمان بنایا جو پیدا کرنا چاہے کرم تے قادر ہے
جنوں چاہے تیاں ہی تیاں دے، جنوں چاہے پتر ہی پتر دے، جنوں چاہے رلویں ملویں دے، تے جنوں چاہے کچھ نہ دے۔ کتنے نبی گزرے، کتنے ولی گزرے، بے اولاد گزرے۔ اللہ اکبر۔ حضرات محترم، نبی پاک علیہ السلام پڑھ پڑھ کے قرآن سنایا۔ انسان کے چیز نے تینوں توکے چپا دیتا رب دے معاملے اندر۔ اللہ نے تینوں بنایا، سجا کے بنایا، پھبا کے بنایا، برابر برابر بنایا، سونا تے سنکھا بنایا۔ یاد رکھ وما تشاؤون الا یشاء اللہ رب العالمین۔ او دیاں ہی مرضیاں چل دیاں نے، جو کرنا چاہے کرم تے قادر ہے، کسی اور دی مرضی نہیں چل دی۔ اوے لوگو عبادت اللہ دی کریا کرو جن نے تنوں پیدا کیتا، کلیاں تانوں ہی نہیں اے جنہاں نوں تسی اپنا الہ تے مشکل کشا تے داتا تے دستگیر تے غوث اعظم کہندے جے، انہاں نوں ہی اللہ نے پیدا کیتا ہے۔ اللہ اکبر۔ متقی بنو، پرہیزگار بن جو۔ زمین بھی رب نے بنائی، آسمان بھی رب نے بنایا، پانی بھی رب نے وسایا۔ زمین دی چھاتی چیر کے اللہ اکبر اناج بھی رب نے اگایا۔ فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون۔ میرے بندے کیویں میرے نال لوکاں نوں شریک بنانا ہے، حالاں چنگی طرح جاننا ہے میرا کوئی شریک نہیں۔ اللہ اکبر۔ ساریاں خیراں اللہ دے ہاتھ دے اندر۔ میرے پیغمبر نے آ کے دعوت دیتی مشرکین مکہ نو، لوگو مشکل کشا بھی اللہ، حاجت روا بھی اللہ، دستگیر بھی اللہ، غوث اعظم بھی اللہ، لاجپال بھی اللہ، گنج بخش بھی اللہ، رنج بخش بھی اللہ، بگڑی بنان والا، لیکھاں چ میکھا مارن والا، چلدیاں بننے لان والا، ڈبدیاں تارن والا اللہ، پوری کائنات دا نظام چلان والا اللہ ہے جیڑا ازل تو کلا ہے۔ سراج منیرا، سراج منیر، سورج دیاں نال اندھیرے مکے نے، نبی پاک دیاں نال جہالتاں مکیاں نے، شرک دا کلا تما کیتا ہے میرے پیغمبر نے آ کے۔ توجہ کریا جے، غور کریا جے، دعوت کیڑی دیتی ہے؟ اوے ایک رب کولوں مانگے او دے کولوں کادی سنگ، ایک رب کولوں مانگے او دے کولوں کادی سنگ، ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا، تیری گل بن جانی، تیری گل بن جانی، تینوں لگ جانے رنگ، ایک واری او دے در اُتے آ بندیا۔ میرے ول ویکھیا جے فیصل آبادی ایک گل سمجھان لگا پیار والی، انگلاں دے پورے کیویں رب نے جوڑے، پرنٹ الگ نے ڈیزائن الگ نے، پانی دے قطرے تو انسان بنایا، نقش الگ نے تے نین الگ نے، نقش الگ نے تے نین الگ نے۔ اوے چھڈ شرک دی جھری ساری او دی کاراگری، او دے جہا کاریگر کوئی وخا بندیا۔ اللہ اکبر۔ نبی پاک سراج منیر نے سورج دی دوسری خوبی، او دن اندھیرے ختم ہوئے، نبی پاک دیاں نال جہالتاں ختم ہوئیاں۔ تیسری خوبی تے غور کریا جے، سورج نو اللہ نے کافی قرار دیتا ہے۔ جدوں سورج چڑھ جاندا ہے پھر ساڈے بلب بند کر دیتے جاندے نے، لائٹاں نو جناب بند کر دیتا جاندا ہے، آف کر دیتا جاندا ہے۔ کا دے لئی؟ بندیاں دے یار سورج چڑھ گیا ہن لوہڑی کوئی نہیں۔ اللہ اکبر۔ تے نبی پاک بھی سراج منیر نے، اللہ فرماندے نے وما ارسلناک الا کافۃ للناس بشیرا و نذیرا۔ میرے پیغمبر دی رسالت بھی اللہ نے کافی قرار دے دیتی ہے۔ جویں اللہ اکبر۔ ذات محترم غور کریا جے، ایتھے تہاڈی مسجد دے دروازے تے بندہ تسی جناب کوئی 10-12 بجے ظہر دی نماز ویلے تسی مسجد دے اندر آندی ہو، اوتھے بندہ کھڑا ہوئے مسجد دے دروازے تے، سورج چڑھیا ہے، اپنی آب و تاب بندہ رہے، اس بندے نے اپنے موبائل دی لائٹ آن کیتی ہوئی ہے، جیڑا بندہ اندے کول گزرے گا انہوں کہے گا او بھائی لائٹ بند کر، کہندے ہو نا، وہ اگو کہے بھی کی مسئلہ ہے بھائی، مسئلہ کی بھی لائٹ بند کر لے،
وہ لائٹ بند کر لے تو اسی کہنا بھی بندہ بھول گیا سی، پتہ نہیں لگا۔ اتنے جیب بھی بال رہی ہوئے نا، بندے کہتے وہ بھائی لائٹ تو بند کر لے، دن چڑھیا ہوا تو اگوں بندہ کہے بھی بھائی تینوں کی مسئلہ، میں سانوں کی مسئلہ بھی سورج چڑھیا، وہ اگوں کہے بھی چڑھیا رہے، مینوں کی سورج نہ، میں تو اپنا ہی دیوا بالنا، تو اسی کی کہاں گے بھی تم ہی دیوا ہی ہے۔ وہ کہدے لئی بھی میں کہدے لئی دیواں، وہ بھائی ایڈا وڈا سورج اللہ نے چڑھایا، ایڈا وڈا بلب لایا، ہوں سورج تے دا کوئی مقابلہ ہے لائٹ دا؟ سورج کتھے، موبائل دی لائٹ کتھے، موم بتی دی لائٹ کتھے، یہ دا مقابلہ ہی نہیں۔ وہ کہے نہیں جی چڑھیا رہے سورج، میں اپنا ہی دیوا بالنا ہے، میں اپنی موم بتی بالنی ہے، تو اسی کہاں کہ بندہ اونجی چلا ہو گیا ہے، بندہ کمڑا ہو گیا، انہوں پتہ نہیں پیا لگدا۔ اوے میرے بھائیو، اسی بھی تے اسے چیز دی دعوت دیں دے پھرنے ہاں، مسلک اہل حدیث دے علماء، مرکزی جمعیت اہل حدیث پاکستان یوتھ فورس دے اے چوکیدار توانو اللہ اکبر ایو ہی پیغام دیں دے پھر دینے ویریو، اسی ایو ہی دسنے ہاں کہ جدوں اللہ تعالیٰ نے سراج منیر عطا کر دیتا ہے پھر دیویاں دی لوڑ، جدوں اللہ نے سراج منیر دے دیتا ہے پھر اُراں پراں جان دی لوڑ۔ بابا جی محمد حسین شیخ پوری رحمت اللہ تعالیٰ علیہ فرمایا کردے سنوے سانوں تے لوڑ کوئی نہیں، لب کے لے آن دی مولا کمی چھڑی کوئی نہیں، سونے نو بناؤن دی ساڑیاں تے لوڑاں تھوڑا مدنی مکا گیا، دینی دنیاوی گلاں سبے سمجھا گیا، لوڑ نہیں سرین دیتی اُراں پراں جان دی، جگ وچ تم پہ گئی نبی سلطان دی۔ ہوڑ ایمانداری نال دس جدے سامنے نبی پاک دی حدیث ہوئے او پڑھ بھی لوے ہے بھی صحیح ہے تے اگوں کہے چونکہ چنانچہ اگر مگر حضرت یوں کہتے ہیں فلاں نے یوں لکھ دیا تے اسی کی کہاں گے تم ہی دیوہ ہی ہیں کمڑے اے حدیث ہے نبی پاک دی تیرے سامنے، ایتھے حضرت صاحب کتھوں آ گئے، ایتھے مولوی صاحب دا کی کام ہے بھائی؟ تسی آپ ہی فیصلہ کر لینا، اے مجلس خاصاں آماں دی جتھے نیویں پا لئی نبیاں نے کی رہ گئی گل اماماں دی، جتھے نبی پاک دی حدیث آ جائے اتھے چونکہ چنانچہ نہیں کرنا، مینوں انجی لگے گا کہ تُوں دیوے والا کام کردا پھرنا ہے، نہیں سونیا، جتھے نبی پاک دا فرمان آ جائے سمینا واتانا اللہ اکبر، اتھے پھر اگر مگر دی گل نہیں کرنی۔ حضور سورج نے تے حضور کائنات واسطے کافی بن کے آئے نے، اُرا پرا جان دی لوڑی کوئی نہیں ہے۔ اللہ اکبر ویر جی قرآن نے بھی یہ گل سمجھائیے، اللہ اکبر، اللہ فرماتے نے وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا، اللہ فرماتے نے اے میرے بندیو اللہ دی رسی نو مضبوطی نال پکڑ لو اور فرقیاں دے اندر نہ بٹو، تڑے بازیاں نہ بٹو، جاؤ پوچھو علماء دے کوڑو جس مسلک نال بھی تعلق رکھ دے جے، پوچھو اپنے اپنے علماء کوڑو اللہ دی رسی تو کی مراد ہے، فیصلہ بادیو اللہ دی رسی تو مراد اللہ دا قرآن ہے، اللہ دی رسی تو مراد نبی پاک دا فرمان ہے، انہوں مضبوطی نل پکڑ لو تے فرقیاں دے اندر نہ بٹو۔ آؤ میں اتفاق دی دعوت لے کے آیا جے، میں اتحاد دا پیغام لے کے آیا جے، علل اعلان کہندا پیاما جتنے تیرے ذہن اندر اعتراضات نے، میرے ذہن اندر جتنے تیرے بارے اعتراضات نے، آپانو لڑن دی لوڑی کوئی نہیں، ایک دوجے تے تان کرم دی لوڑی کوئی نہیں، عدالت اللہ نے لا چھڑیے قرآن و سنت والی، آپ تو اپنے اعتراض لے کے آ، میں اپنے گلے لے کے آنا، اعتراض لے کے آنا، آپ قرآن و سنت تے پیش کرنے آ، قرآن تیری سائیڈ تے بولے تو سچا،
قرآن میرے حق چ بولے میں سچا، نبی پاک دا فرمان تیرے حق چ بولے میں تیری من لینا وا، قرآن نبی پاک دا فرمان میرے حق چ بولے تے میں جناب تو میری من لے، اختلاف آپ تے ختم ہو جان گے۔ میں اس مجلس دے اندر اپنے علماء تے ساتھیاں دی موجودگی اندر اعلان کہنا چاہنا، ایک نبی پاک دی انج دی حدیث لے کے آ جڑی سند دے اعتبار متن دے اعتبار نال ٹھیک ہوے، اللہ دی قسم ہے او دے تے اگر ساڈا عمل نہیں، صبح دا سورج بعد وچ چڑھے گا، الیاس مدنی تینوں عمل کر کے وکھائے گا۔ ایتھے چونکہ چنانچہ دی گل ہی کوئی نہیں، حضور دا فرمان آ گیا، سمعنا وأطعنا۔ اہل حدیث کے دو اصول، اطیعوا اللہ و اطیعوا الرسول، ایتھے تو تیجی گل ہی کوئی نہیں ساڈے کول، اسی تے گل اتفاق دی کرنے ہاں۔ یہی گل صحابہ کرام کریا کردے سن، صحابہ کرام دے اندر جدوں بھی کوئی نظریاتی اختلاف بندا سی، کوئی سیاسی اختلاف بندا سی، کسی مسئلے دے اندر اختلاف بندا سی، صحابہ فوراً نبی پاک دی حدیث تے پیش کر دی اعتراض، جو حال نکلدا اوتھے ہی اللہ اکبر گل نو ختم کر دے۔ اے روایت سنیا جی، ایک سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے دور خلافت اندر ایک کیس آ گیا آپ دی عدالت اندر، جان دیو نا جناب عمر دی عدالت کتنی معروف ہے۔ اللہ اکبر، ایک بی بی لے کے آئے، وہ عورت پاگل ہو چکی ہے، شادی شدہ عورت ہے مگر انہیں زنا کر لے آئے، بدکاری کر بیٹھی ہے، یہ آ گئی جناب عمر دی عدالت اندر تے حضرت عمر نو دسیا گیا، گواہ مل گئے نے، ثابت ہو گیا عورت دا زانیہ ہونا۔ حضرت عمر فرماتے نے لے جاؤ فلاں جگہ تینوں زمین وچ نپ کے پتھر مار کے رجم کر چھڈو نا۔ شریعت دا قانون بھی اے وے، کوارا لڑکا یا کواری لڑکی زنا کرن تے انہاں نوں 100 کوڑے مارے جاون، 1 سال واسطے جلا وطن کر دیتا جائے، تے شادی شدہ مرد شادی شدہ عورت زنا کرن تے انہاں نوں زمین وچ گڈ کے تے پتھر مار کے رجم کر دیتا جائے۔ ایو قانون شریعت نے بیان کیتا۔ حضرت عمر نے حد جاری کر دیتی، بی بی نو لے کے جان لگے نے تے حیدر کرار حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ بولے، فرمایا امیر المومنین معذرت دے نال جڑا فیصلہ تسی سنا دیتا ہے او فیصلہ نبی پاک دی حدیث دے خلاف ہے۔ حضرت عمر فرماتے نے جناب علی کیڑی حدیث دے خلاف ہے؟ اے تے قرآن و سنت دا فیصلہ ہے۔ تے حضرت علی فرماتے نے تسی گل تے غور نہیں کیتا۔ کیڑی گل تے غور نہیں کیتا؟ فرماتے نے میں نبی پاک دی حدیث مینوں یاد ہے، نبی پاک نے فرمایا 3 بندے انج دے نے جنہاں تے شریعت دی کوئی حد لاگو نہیں ہوئے گی، 3 بندیاں تے حد جاری نہیں کیتی جائے گی۔ کیڑے کیڑے؟ ایک جڑا نابالغ بچہ ہے، چھوٹا بچہ، او دے کولوں کوئی انج دا کم ہو جائے او دے تے شریعت دی حد نہیں لگے گی۔ تے دوسرے نمبر تے جڑا بندہ نیند دے غلبے دے اندر ہے، نیند وچ بندے نوں کوئی ایسا خواب آیا، نیند وچ بندے نے زنا کیتا، احتلام دی صورت بن گئی، ہن دے تے کوئی حد تے جاری نہیں ہوئے گی۔ اسی طرح تیسرے نمبر تے او بندہ جڑا پاگل ہو گیا ہے، جنوں پتہ ہی نہیں دنیا دا، ہوش ہی کوئی نہیں، او دے کولوں کوئی انج دا کم ہو جائے او دے تے حد جاری نہیں ہوئے گی۔ جناب عمر نے حدیث مبارکہ سنیے، اے نہیں آکھیا علی میں نبی پاک دا سسر ہاں، میں نبی پاک دا رفیق ہاں، میں نبی پاک دا قریبی ساتھی ہاں، قریبی رشتہ دار ہاں۔ میرے بارے نبی پاک نے فرمایا میری امت دا عمر او جوان ہے جدے تے اللہ دی طرف الہام ہوندا ہے، میں او ہاں جدے مشورے تے قرآن نازل ہویا۔ نہیں صحابہ دے سامنے حدیث آئی سمعنا وأطعنا، او جان دے سن حضور کافی نے، سراج منیر نے۔ حضرت عمر نے بلایا واپس آؤ، بی بی نو آزاد کر چھڈو، نبی پاک دا فرمان سامنے آ گیا۔ اللہ اکبر، انج نبی پاک دی حدیث تے یقین تے اعتماد صحابہ کرام رضوان اللہ علیہم مجمعین دا۔ ایک دن حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر آپ نے اعلان کر چھڑیا سی، لوگو جیڑا بندہ میرے کول کوئی کیس لے کے آیا تے او فیصلہ نبی پاک دی حدیث دے مطابق پہلے او دے علم میں چویا، پھر بھی میری عدالت چایا، انج دے بندے نو مدینے دے بازار چ لمیاں پا کے عمر کوڑے مارے گا کہ حضور دا فرمان اون دے کول موجود ہے تے میرے کول کی لینا ہے، کوڑے ماراں گا۔ تے مینوں یاد آئے شیر پنجاب حافظ محمد یوسف پسروری صاحب حافظہ اللہ کہندے نے جناب عمر رضی اللہ تعالیٰ اج ہوندے نا
تے کئی مولوی فیصل آباد دے کھمبیاں نال ٹنگے ہونے سے، ہاں جی کئی مولوی ٹنگے ہونے سے۔ اللہ اکبر، کی پتہ لگیا سورج کافی ہے تے نبی پاک دی شریعت بھی کافی ہے، نویاں گلاں ایڈ کرن دی لوڑ، کسے اور دی منن دی لوڑ۔ اللہ اکبر، سارے جگ دے معلم میرے مصطفیٰ، جن بدواں نو کلمہ پڑھا چھوڑے آئے، رب دی جنت نو رستہ ہے جاندہ کیڑا، سونے مدنی نے سانو وکھا چھوڑے آئے۔ اس دی تعلیم دا ہے اثر دوستو، اے جو صدیق بنے ابو بکر دوستو، اے جو صدیق بنے ابو بکر دوستو، سارا کنبہ قبیلہ تے دینار و زر، سونے مدنی تو جس نے لٹا چھوڑے آئے، سارے جگ دے معلم میرے مصطفیٰ، جن بدواں نو کلمہ پڑھا چھوڑے آئے، سارے جگڑے تے رولے کیویں ہو سڑل، سونے مدنی دسائی ہے ایک ایک گل، سونے آقا بتائی ہے ایک ایک گل، حق و باطل دا جھگڑا تو اج ہے پیا، سونے مدنی کدوں تو مکا چھوڑے آئے۔ اللہ اکبر، و سراجم منیرا، میرے پیغمبر سراج منیر۔ تجھے تھکے تھا نہیں؟ تقریر شروع ہو گئی ہے، توجہ ہے آج رات اتھے ہی۔ پر میں تھک گیا بھائی۔ ماشاءاللہ یاسر بٹ صاحب حافظہ اللہ دی مسجد دے بھی مغرب تو بعد درسی۔ آخری بات سنو، توجہ کرو۔ سورج نو اللہ نے خوبیاں عطا کیتیاں نے، میں 3 بیان کر دیتیاں نے اختصار دے نال، چوتھی تے آخری خوبی تے غور کرے جے۔ سورج نو اللہ نے چوتھی خوبی عطا کیتی، سورج ہی کوئی ہے۔ سورج کنے نے بلا؟ سورج ہی کوئی ہے، جدوں تو رب نے بنایا اوہی طلوع ہوندا ہے، اوہی غروب ہوندا ہے، دوسرا سورج کوئی نہیں۔ اوے جویں سراجم وہاجا، سورج ایک ہی ہے، ایویں سراج منیر بھی کوئی ہے۔ حضور دے آن دے بعد ہور دوسرا نبی، حضور اللہ دے آخری نبی نے، آپ دے بعد کوئی نبی نہیں آئے گا۔ میرے پیغمبر رب دے آخری رسول نے دلیل کیے۔ اللہ رب العالمین فرماتے نے، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اللہ اکبر، میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم تو آڈے مردان دے وچوں کسے دے باپ نہیں، بلکہ ہوتے اللہ دے رسول نے اور رب دے آخری رسول نے۔ ایویں کسے بندے دے تسی دھوکھے چ نہ آ جائے جے، بندے بڑیاں بینا سنا دے جے، نہیں جی۔ خاتم دا معنی آخری نہیں ہوندا، کی ہوندا ہے جی؟ آخر خاتم دا معنی انگوٹھی ہوندا ہے، خاتم دا معنی مہر ہوندا ہے۔ انہوں کہنا ہے چک مانا، کان لویٹ کے نکل جا، اسی کوئی یتیم ہاں، سانو ساڈے نبی آپ مانا دسے آئے، سانو نبی پاک نے آپ مانا دسیا۔ کی مانا دسیا ہے؟ آقا فرماتے نے، انا خاتم النبیین لا نبی بعدی، میں رب دا آخری نبی ہاں تے میرے بعد کوئی نبی نہیں۔ کتے نبی پاک فرماتے نے، میرے بعد نبی کوئی نہیں، تو آڈے بعد امت کوئی نہیں۔ اللہ اکبر، بے شمار دلائل نے ختم نبوت
اے میرے بھائیو ایسا عقیدہ ہے میرے مسلمان بھائیو، اپنی اولاد نو تحفے اندر دے کے جاؤ، نسلاں نو یاد کرا کے جاؤ ختم نبوت دا عقیدہ اے انج دا عقیدہ ہے جیدے تے سر کٹایا بھی جا سکدا ہے، سر کٹیا بھی جا سکدا ہے۔ ختم نبوت ایڈا پیارا عقیدہ ہے، میرے نبی تو بعد کوئی نبی نہیں۔ خاتم دا معنی اللہ اکبر مور بھی ہوئے، خاتم دا معنی انگوٹھی بھی ہوئے، پھر بھی نبی پاک آخری نبی نے، کیونکہ حضور نے تے خاتم دا معنی آپ آخری کیتا ہے۔ ایک تو انہوں پتے دی گال دساں، اے جڑا مرزا کانا کہندا ہے نا بھی خاتم دا معنی آخری نہیں ہوندا، انہیں اپنی کتاب آپ بھی خاتم دا معنی آخری لکھیا ہے۔ پتہ کی لکھدا ہے؟ آندھا پھر میں اپنے والدین کی اولاد کا خاتم ہوا۔ کی معنی بلا؟ میں اپنے ماپیاں دی آخری غلطیاں، آخری غلطی انج دا بعد چلن نے جمن نہیں دیتا۔ اللہ اکبر، پتہ لگیا خاتم دا معنی آخری ہے، میرے پیغمبر نے آپ دس دیتا ہے۔ لہذا بھائیو نعرہ بنا لو، سٹیکر بنا لو، دکاناں تے لا لو، گڈیاں تے لا لو، گھراں تے سجا لو، سینیاں تے سجا لو، اولاداں نو تحفے اندر نعرہ دے کے جاؤ۔ پتہ ہے کیڑا نعرہ؟ اوے خود میرے نبی نے بات یہ بتا دی، لا نبی بعدی، لا نبی بعدی، گونجی وادی وادی آپ کی منادی، لا نبی بعدی، لا نبی بعدی، ہر زمانہ سن لے یہ نوائے ہادی، لا نبی بعدی، لا نبی بعدی۔ تھے اصول جتنے آپ کے سخن میں نظم ہو گئے ہیں، نظم ہو گئے ہیں، دین کے سارے رستے آپ تک پہنچ کر ختم ہو گئے ہیں، ختم ہو گئے ہیں۔ کیوں ختم ہو گئے؟ آپ نے یہ کہہ کر مہر ہی لگا دی، لا نبی بعدی، لا نبی بعدی۔ فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا، شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اللہ تعالیٰ کو دعا ہے مولا کریم جو سنیا سنایا ہے اللہ سانو دے تے عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا، بندے تھک گئے، بندے وچوں شارٹ ہو رہے ہیں۔ بھائی کہندے نے صحابہ دی شان سناؤ، سنا دیں۔ شک نہ کر صحابہ تے حق چار یار ہیں، شک نہ کر صحابہ تے حق چار یار ہیں، سونے کملی والے دے او سونے رشتہ دار ہیں، سونے کملی والے دے او سونے رشتہ دار ہیں۔ رحماء بینہم تو پڑھ درا قرآن وچ ایڈی شان والے آندے شک نہ کر ایمان وچ، ایڈی شان والے آندے شک نہ کر ایمان وچ، شک نہ کر ایمان وچ، تیرے وصال نال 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 وقت گئے گزار ہیں، سونے کملی والے دے او سونے رشتہ دار ہیں۔ کل صحابہ جنتی ہیں ساڈا ایمان ہے، خاص کر صدیق عمر تے رب دا بہوں احسان ہے، خاص کر کل صحابہ جنتی ہیں ساڈا ایمان ہے، خاص کر صدیق عمر تے رب دا بہوں احسان ہے۔ مدنی نال لیٹو ویکھو یارو، لیٹے ویکھو یارو وچ مزار ہیں،
سونے کملی والے دے او سونے رشتے دار ہیں اے شاگرد آپ دے آپ خود پڑھایا اے جھنڈا اسلام دا دنیا تے لہرایا اے دنیا تے لہرایا اے دین دے صحابہ پاک پورے ذمہ دار ہیں دین دے صحابہ پاک پورے ذمہ دار ہیں سونے کملی والے دے او سونے رشتے دار ہیں دعا کرو جڑے لوگ سیلاب دی زد اندر آئے نے اللہ انہاں دیاں شہادتاں قبول کر لے جنہاں دے گھر نہیں رہے کاروبار تباہ ہو گئے اللہ انہاں دی غیبی مدد فرمائے اہل حدیث یوتھ فورس اور مرکزی جمعیت اہل حدیث پاکستان انہاں دی مدد واسطے نصرت واسطے الحمدللہ ہمہ وقت اتھے موجود ہے اپنیاں محبتاں اور تعاون دے اندر انہاں پائیاں نو یاد رکھو جماعتی ساتھی آن تے تعاون بھی ضرور کرو آپ نے بھی یہی سننا ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سانو تو سجدے کرا دے نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے تو رج کے وخا دے بڑا پیار والا جملہ ہے تیرا غرم مولا بڑا ہی نرالا میں ویکھاں دوبارہ تو مینوں بلا لا میں ویکھاں نظارہ تے لٹ لاں بہاراں میں ویکھاں نظارہ تے لٹ لاں بہاراں مینوں حجر اسود دے بوسے دلا دے نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے میں مکہ بھی ویکھاں مدینے بھی جاواں میں سجدے چ پے کے تے تینوں مناواں میری آس مولا کریم آف مولا میری آس مولا کریم آف مولا میرے سارے عیباں تے پردے تو پا دے نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے بڑا پیار والا جملہ جے رمضان دا ہووے پاک مہینہ اکھیاں دے سامیں ہووے بس مدینہ اکھیاں دے سامیں ہووے بس مدینہ ہووے بس مدینہ سحری کران والے افطاری ویلے کھجوراں تے زمزم تو رج کے پلا دے نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے آخری شعر جے دل تڑپا کے رکھ دے گئے ڈا پیارا شیرے روزے چلیٹے نے رل یار جیڑے انوکھے جہانوں سیو پیار تیرے وفادار یاراں تے حبدار پیاراں وفادار یاراں تے حبدار پیاراں دے خواباں چ سانوں تو مکھڑے وخا دے وفادار یاراں تے حبدار پیاراں دے خواباں چ سانوں تو مکھڑے وخا دے نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے فقیرانہ آئے صدا کر چلے صدا خوش رہو ہم مسافر ہیں دعا کر چلے سیلاب زدگان واسطے فوج شدگان واسطے بیماراں واسطے دعا فرما بھائی یاسر بٹ صاحب دے والد محترم پچھلے دنوں وفات پا گئے اللہ انہاں دی مغفرت فرمائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا ينفع ذا الجد منك الجد. یا الہ العالمین اسی بڑے گناہگار اور سیاکار بندے اللہ تیری رحمت دے امیدوار مولا ساڑے ساریاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. اللہ جن اہل ایمان پریشان حال نے انہاں دی غیبی مدد فرما. کشمیر فلسطین غزہ دے اندر جن مظلوم مسلمان نے اللہ انہاں دی مدد فرما. ملک پاکستان اندر اللہ جن لوگ سیلاب دی زد اندر آ کے شہید ہوئے اللہ انہاں دی مغفرت فرما. اللہ جڑے گھروں بے کار ہو گئے جنہاں دے بچے رڑ گئے جنہاں دے والدین رڑ گئے اللہ انہوں صبر عطا فرما. یا اللہ جڑے ساتھی انہاں دی مدد واسطے نصرت واسطے دیکھ بھال واسطے اتھے موجود نے اللہ انہاں دی خیر فرما. اللہ انہاں دی حفاظت فرما. یا اللہ سانو ایک دوسرے دا احساس کرنے والا بنا دے احسار کرنے والا بنا دے. اے اللہ اس مسجد دی انتظامیہ معاونین منتظمین جتنے احباب مسجد نال محبت کر دینے اللہ انہاں دے گھراں نوں آباد فرما. اللہ میں فقیر نے جو کچھ بیان کیتا تو اللہ عمل دی توفیق عطا فرما سمجھن دی توفیق عطا فرما. یا اللہ انسانی ناتے نال یقیناً میرے تو خطاواں ہوئیاں اللہ تو درگزر فرما دے. یا اللہ جن اہل ایمان فوت ہو گئے نے بھائی یاسر صاحب دے والد محترم سمیت اللہ تو ساریاں دی مغفرت فرما. اللہ بیماراں نوں صحت کاملہ عاجلہ عطا فرما. اللہ میرے جن بھائی میرے بزرگ آئے میریاں ماواں بہناں پردے چ بیٹھیاں نے اللہ اے تیرے بندے دلیں چ جنیاں نیک حاجتاں لے کے بیٹھے نے اللہ ساریاں پوریاں کر دے. اللہ بے روزگار لوگاں نوں رزق حلال عطا فرما. یا اللہ بے اولاداں نوں نیک اولاد عطا فرما. اللہ تنگ دستاں دیاں تنگیاں دور فرما. اللہم انی اسألک علما نافعا وعملا متقبلا ورزقا طیبا. رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا. رب ارحمہما کما ربیانی صغیرا. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. اللہ تیرے درد فقیر آئے تیرے دربار اندر اللہ تیرے درد منگتے اور بھکاری آئے تیرے دربار اندر خواہ چنگے ہاں یا مندے ہاں آخر تیرے بندے ہاں مولا سانو معاف فرما. اللہ اے سیلاب اور زلزلے اور آفتاں سی سمجھنے ہاں اے ساڑھے ہتھاں دیاں کمائیاں نے یا اللہ تو سانو معاف کر دے. بندہ تو گناہگار ہے تو رحمان ہے مولا بندوں پہ کرم کرنا یہ تو تیری شان ہے مولا. اللہ تو سانو معاف کر دے. اللہ سفید والا والے بزرگاں دی لاج رکھ لے مولا. اللہ انہاں نوجوان بھائیاں دیاں سسکیاں نو قبول کر لے. اللہ میریاں باواں اور بہناں دیاں دعاواں نو قبول کر لے. اللہ سانو ایسا بنا کے اسی تینوں پسند آ جائیے. اللہ ساڑھے اندر بڑے عیب نے گناہاں دیاں پنڈا لے کے ڈھیر لے کے آئے ہیں اللہ تو معاف فرما. اللہ جے تو معاف نہیں کریں گا تے کون کرے گا. یا اللہ میرے ان احباب دی محبت نو قبول فرما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.